اکھ بند کر کے ذرا تصور تے کر فجر دی اذان ویلے معراج کر کے اجے آئے نے رب نال ملاقات کر کے آئے نے کچھڑی چکی ہے پیچھے عورت ہے وہ کملی دا کونا پکڑ کے پیچھے پیچھے مکے دی گلی چ جا رہی میرے نبی جا کے یہودی دا دروازہ کھٹکایا وہ نیند خمار چ باہر آیا تے بڑے نہ غصے نہ ویکھ کے کہنے لگا محمد پھر آ گیا میں تینوں بڑی باری آکھیا میرے گھر نہ آیا کر میں تیرا کلمہ نہیں پڑھنا میرے کریم نے فرمایا میں تینوں کلمہ پڑھان تے نہیں آیا کہنے لگا کدھر آئے اپنی کانڈ دے پیچھے دی لوڑی سامنے کھڑی کر کے نا میرے نبی نے فرمایا میں دی سفارش کرنا آیا انہوں ماری نا انہوں بخار بڑھائی انہوں ماری نا ایک چھٹی دی جگہ تین کر آئی نا تے ایدے وال نہ ویکھ ان میرے وال ویکھ میں آیا نا ایدے نال میں آیا نا ایدے نال میں آیا نا تے جیدے نال اینے آ جانا انہوں تے رب بھی کچھ نہیں کہنا جیدے نال اینے آ جانا ہے آکھیا میں ایدے نال آیا نا انہوں ماری نا ایدے وال نہ ویکھی تے میرے وال ویکھ انہوں ماری نا انہیں ایک باری گٹھڑی ایک باری حضور تے ایک باری لوڑی وال ویکھیا تے کملی والے نو کہن لگا ایک کم بعد چ نہ کر لیے پہلے ایک گل دسو فرمایا کی کہن لگا کدھر معراج کر کے تے نہیں آئے میرے نبی حیرت نہ ویکھ کے فرمایا تینوں کی نہ دسیا جے تے میں صدیق نو نہیں دسیا میں تے ہن معراج کر کے آ رہا کہن لگا کر کے آئے نا فرمایا ہن کر کے آ رہا نوجوانوں نالے کرو اللہ پاندہ نالے کلمہ پڑھ گئے تے لوگاں نہ کہندا آ جائے گا کلمہ پڑھنا سچا نبی لوگاں نے پجے ساری زندگی کفر کی نکلی ہے اج کیا محمد دا کلمہ پڑھے آئی کہن لگا میں کتاباں چ پڑھے آئے آخری نبی دی نشانی آوے گی راتی رب نال ملاقات کرے گا سویرے غلاماں دیاں گٹھڑیاں چکیا کرے